السلام علیکم پنجابی ویرو، کی حال چال آ؟ اج تہاڈی خدمت وچ اک ویڈیو لے کے حاضر ہوئے آں شوقیناں واسطے، جیہڑے مجھاں گاواں دا شوق رکھدے نیں۔ اک ڈیرے تے اسی آئے آں بھا جی، گل کرنے آں بھا ہوراں نال۔ جی بھا جی، کی حال آ؟ ٹھیک بھائی جان، تسی سناؤ۔ نام کی آ اپنا بھا جی؟ میرا نام صدام حسین ہے۔ صدام حسین۔ تے ایہہ ڈنگر بھا جی، سارے کنے ڈنگر آ جیہڑے رکھے ہوئے تسی؟ ایہہ سارے ڈنگر ہیں 35۔ 35؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ تے ایہہ کنے بندے جیہڑا 35 ڈنگراں دے اُتے کم کردے جے؟ 35 ڈنگراں دے بندے ہیں چار پنج۔ چار پنج؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ تے ایہہ ایہدے وچوں دُدھ دیون والے ڈنگر کنے نیں؟ دُدھ دیون والے ڈنگر ہیں 10-15۔ 10-15؟ ہاں جی، 10-15۔ ایہہ آ جیہڑے پچھے مجھاں کھڑیاں نیں تہاڈے، ہاں جی۔ ایہہ وی تہاڈیاں نیں؟ ہاں جی، ایہہ ساڈیاں۔ اچھا، ایہہ مجھاں ماشاءاللہ بڑیاں اچیاں لمیاں نیں، تے کیہڑی نسل دیاں مجھاں نیں؟ ایہہ مجھی جی بہت اچھی ہے۔ اچھا، اچھا۔ کیہڑی، نیلی راوی دی نسل ہے؟ ہاں جی۔ اچھا، گھر دیاں مجھاں نیں؟ ہاں جی، گھر دیاں مجھاں۔ اچھا، اچھا، صحیح۔ تے ایہہ بھا جی، ایہہ جیہڑا وچھا رکھیا جے، ہاں جی۔ ایہہ کاہدے لئی؟ ایہہ قربانی واسطے رکھیا۔ قربانی واسطے رکھیا ہویا۔ اچھا۔ اچھا بھا جی، جیہڑیاں پچھے مجھاں کھڑیاں نیں، ایہدے چ چنگیاں مجھاں جیہڑیاں دُدھ دین والیاں نیں، ہاں جی، ہاں جی۔ اوہ کیہڑیاں نیں؟ آہ کہ دو تن مجھیں نا۔ کیہڑیاں؟ آہ وڈیاں مجھی۔ اگے پہلاں منہ کیتی کھڑی۔ اچھا، نُکر تے۔ اوہ مجھی چنگی ہے۔ پہلی تے دو تھناں والی مجھ ہے۔ ہاں، ہاں۔ اچھا، دو تھناں والی مجھ آ۔ ہاں جی۔ لو جی، ناظرین، تہانوں اسی دو تھناں والی مجھ وکھاواں گے۔ ایہہ مجھاں ماردیاں تے نہیں؟ نہیں، مجھی نہیں ماردیاں۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ اچھا، ایہہ مجھ دے دو تھن؟ ہاں جی، ایہہ بہت قسمت والی، برکت والی مجھ۔ اچھا، قسمت والی، برکت والی مجھ ہے۔ ایہہ سارا وکھاؤ نا سانوں، ایہہ نظر نہیں آ رہیا، ایہنوں تھوڑا جیہا اگے ٹورو۔ اچھا۔ اچھا، دو تھن نیں مجھ دے؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ 4 کلو دُدھ۔ ایہہ کتھوں لے آئے بھائی تسی مجھ؟ ہاں جی۔ ایہہ مجھ کتھوں لے کے آئے جی؟ مجھ جی گھر دی ہے۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ صحیح، صحیح۔ ٹھیک آ صدام بھائی، بالکل اوہدے جیہڑے نیں نا دو تھن نیں۔ اچھا، ایہہ بھائی جان، ایہہ دُدھ کنا دیندی ہے مجھ؟ 4 کلو اک ٹائم۔ اچھا، دوجیاں مجھاں جنا ہی دیندی؟ ہاں جی، جنا مجھاں۔ صحیح۔ تے ایہنوں ویچنا جے مجھ نوں؟ نہیں، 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 ویچن نہیں، رکھی ہوئی۔ اچھا، آپ رکھے۔ شوق ہے۔ اچھا، ایہہ بچے نوں دُدھ پلا کے اس توں بعد 4 کلو دیندی؟ ہاں جی، بالکل۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ تے ایہہ مجھ دا جیہڑی دو تھن والی مجھ آ، ہاں جی۔ ایہدا کوئی بچہ وکھاؤ سانوں، کوئی ہیگا؟ نہیں جی، بچہ کوئی نہیں، بھاڑے تے ملدی۔ اچھا، بھاڑے تے ملدی ہے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہہ کٹا ہے۔ ہاں، کٹا۔ اچھا، ایہہ کٹے وی تسی رکھے صدام بھائی؟ ہاں جی۔ ہاں جی، ماشاءاللہ۔ جی ناظرین، تہانوں اسی سوہنی نسل دے کٹے وکھانے آں۔ ہاں جی، ایہہ ویکھو کٹے۔ اچھا، ایہہ کٹے ویچدے وی ہوندے جے بھا جی؟ نہیں، رکھو۔ اچھا، راکھویں کٹے رکھے۔ اچھا، ایہہ کٹا جیہڑا ہے، ایہہ دو تھن والی مجھ دا ہے؟ ہاں جی۔ اچھا، ماشاءاللہ، بڑا سوہنا کٹا یار۔ تے ایہناں نوں کھلاندے پلاندے کی جے؟ اوہ پٹھے ہو گئے۔ اچھا۔ کماد ہو گیا۔ اچھا، کماد ہو گیا۔ ہاں جی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ اچھا، سانوں ہن تسی دسو صدام بھائی، ہاں جی۔ کہ چنگی مجھ دیاں نشانیاں کی نیں؟ جے مجھ اسی لینی ہووے منڈی توں یا کتوں ڈیرے توں، تے کیہڑی کیہڑی نشانیاں ویکھنیاں چاہیدیاں نیں؟ چڈا ٹھیک ہونا چاہیدا ہے، تھن ٹھیک ہونے چاہیدے ہیں۔ اچھا۔ تے سوہنی ہونی چاہیدی۔ سوہنی مجھ ہووے۔ سیر ٹھیک ہونا چاہیدا۔ منہ سیر وی ٹھیک ہووے۔ ہاں جی۔ دُدھ چنگا دیوے۔ دُدھ چنگا دیوے۔ ہاں جی۔ اچھا، تے سانوں تسی ایہہ دسو کہ ایہناں دے معدے واسطے کی مجھاں نوں کھلاندے جے؟ معدہ ٹھیک رکھن واسطے۔ مرچاں، وصل، مسالہ۔ مرچاں، اچھا، اچھا، گنڈے۔ گنڈے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ تاں مسالہ تسی خود بناندے جے؟ ہاں جی۔ اچھا، بازاروں وی کوئی مسالہ مل جاندا ایہناں واسطے؟ جی، اوہ پنساریاں کول ہوندا ہے۔ اوہ ایہناں معدے واسطے ٹھیک ہوندا۔ اچھا، اچھا۔ ہن تسی سانوں پیغام کی دینا چاہو گے کہ ایہہ ڈنگراں دے وچوں کنا کو فائدہ ہیگا؟ ایہناں جی بہت فائدہ ہے۔ بہت فائدہ ہے۔ کسے وقت ہی بندہ ویچ تے لوڑ پوری کر سکدا۔ ہاں جی۔ تے آپدا کم کیہڑا کر ایہہ جیہڑے تہاڈے کول پچھے مجھاں کھڑیاں نیں، ہاں جی۔ ایہناں چوں سب توں مہنگی مجھ کیہڑی آ تہاڈے کول؟ سب توں مہنگی مجھ جی، جیہڑی چنگی مجھ ہے نا، اوہ ساریاں ہی چنگیاں نیں؟ ہاں جی، ساریاں ہی چنگیاں۔ ایہہ جیہڑی پچھے مجھ کھڑی ہے، ایہہ کنے کو دی ہونی ہے تہاڈے؟ ہاں جی۔ تہاڈے اندازے دے مطابق کنے کو دی ہونی؟ ایہہ مجھ جی ہوسی 2 لکھ دی۔ 2 لکھ دی؟ ہاں جی۔ اچھا۔ نہیں بھا جی، مینوں تاں مہنگی لگدی ہے مجھ۔ 3 لکھ کر لو بھائی۔ 3 لکھ دی؟ ہاں جی، 3 لکھ۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہدے دو تھن نیں۔ ہاں جی۔ او صدام بھائی، اوہدے کنے تھن نیں؟ اوہدے پنج تھن نیں مجھ دے۔ ہاں جی، اوہدے پنج۔ لو جی پنجابی ویرو، تہانوں اک ہور مجھ وکھانے آں اسی۔ بھائی ہوراں دے ڈیرے تے اک ہور مجھ بنھی، اوہدے پنج تھن نیں۔ تے ایہہ ایہدا دُدھ کنا بھا جی دیندی؟ ایہدا دُدھ ہے جی، اک ٹائم دا 4-5 کلو ہے۔ اچھا، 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 4-5 کلو، صحیح ہو گیا۔ ہاں جی۔ ایہہ ویکھو پنجابی ویرو، ایہہ تن اک سائیڈ تے تھن نیں ایہدے، تے دوجی سائیڈ تے ویکھو تے تہانوں دو تھن نظر آن گے۔ پنج تھناں والی مجھ۔ بڑی خوشی ہوئی صدام بھائی تہانوں مل کے۔ دو تھناں والی وی مجھ تہاڈے کول آ، پنجاں تھناں والی وی مجھ آ۔ ہاں جی۔ تے کی تسی ساڈے پنجاب واسطے، پنجابی ویراں واسطے کی پیغام کی دینا چاہو گے؟ میں ایہہ کہنا چاہنا بھئی نا، ڈنگراں وچ ہی فائدہ ہے۔ ڈنگراں چ فائدہ ہے؟ ہاں جی، ڈنگراں وچ زیادہ فائدہ ہے۔ اچھا، زیادہ فائدہ ہے۔ ہاں جی۔ ہاں جی۔ تے شروع توں جدوں دے تسی چھوٹے توں ایہہ وڈے جوان ہوئے، شروع توں ایہی کم کردے جے؟ ہاں جی، شروع توں ایہہ کم کرنا۔ چلو ٹھیک ہے، مہربانی بھا جی، بہت شکریہ۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔